اسیں ساریاں نے وڈیاں بساں تے ویکھیاں نیں، نویاں لیندے نیں تے اتے لکھیا ہوندا اے ماشاءاللہ، تھوڑیاں پرانیاں ہو گئیاں، فیر لکھ دیندے نیں یا اللہ تیرا آسرا۔ بالکل ای جناب رہ گئیاں جلے، فیر لکھ دیندا اے، توں لنگھ جا، ساڈی خیر۔ دنیا دے اتے خوبصورت، محفوظ، آرام دہ اے سی بساں پدھرے روڈاں دے اتے سفر کرن ڈئیاں، پر ساڈیاں بساں سرکس دی کاراں نالوں وی جناب ماڑیاں نیں۔ تے اس توں وی اتے جناب کنڈکٹر، بندے تے بندہ واڑی جان ڈئے نیں، واڑی جان ڈئے نیں۔ تے بندہ جلے بس چ پہنچدا اے تے اگے ککڑیاں، بکریاں، کبوتر ساڈا استقبال کرن واسطے تیار ہوندے نیں۔ کی کہندا شاعر؟ تیڈا انج دا استقبال ہوسی، نہ تیرا خواب خیال ہوسی، میں بس دی چھت تے باہواں، جے ہتھ میرے توں آویں۔ ایہہ اگلے مصرعے دی چول میں آپ ماری اے۔ مینوں لگدا اے کہ جناب جیہڑے ساڈے ڈرائیور حضرات نیں، اوہناں کول لائسنس ہوندا، پر شاید اوہناں نوں لائسنس صرف ایسے گل تے دے دیندے نیں کہ آہو ایہناں نوں پتہ کہ گڈی کیہنوں کہندے نیں، نال تھوڑی جیہی ہدایت اے کہ یار بہتے حادثے نہ کریو۔ گل کرنی ٹریناں دی، ٹریناں چ ہمیشہ جناب جگہ ہوندی اے، لیکن صرف کھلون دی، تے سونے تے سہاگا۔ کئی واری بندے دی واری آ جاندی اے جناب، اک لمبا تڑنگا بندہ ہوندا اے، بندہ پورا سفر جناب اوہدے پچھے کھلو کے تے اوہدی کچھ دی بو دا آنند لیندے ہوئے جناب کڈھ چھڈدا۔ اگے ٹریناں چ لوک جناب منجیاں، گنے، کٹے، ہر چیز دی نال لے آندے نیں۔ تے رش اینا کو ہوندا کہ جناب سواریاں دیاں گلاں سن سن کے بندے نوں پتہ چل جاندا کہ ایہناں دے حالات زندگی کیسے نیں، ایہناں دی کی خواہشات نیں، ایہناں نے سویرے ناشتہ کی کیتا۔ اور کجھ لوک تے جناب بس دی چھت تے بہہ کے آہندے، کہندے اسیں بائی ایئر آئے آں۔ لیکن سر، اس رش دا سواد ای بڑا اے۔ نان ٹکی، پھل فروٹ، ہور جناب چیزاں ویچن والے جیہڑے نیں نمکو، ایہہ جناب ساڈا منہ مصروف رکھدے نیں۔ لیکن اصل کمال دکھاندے نیں جیہڑے جناب ہاضمے دار پھکی ہیں تے نال دانت منجن ویچدے نیں۔ اپنی اک مخصوص تے دل آویز آواز چ جیہڑی اوہ تقریر سناندے آ نا، میں کہنا اوہ اک کمال ہیگی اے۔ میں دیکھو نا ذرا، یا تہاڈی ماں نوں یا تہاڈی بھین نوں رات دے 12 وجے دند چ پیڑ ہووے، ہیں، تے ایس دوائی دا نکا جیہا تونبا لاؤ تے فیر کمال ویکھو۔ اور کجھ لوک تے ڈرا ای دیندے نیں، لون لا کے تراں۔ بعد چ پتہ لگدا بندہ کہندا یار اوہ تراں ویچن ڈیا۔ ہیں، پبلک ٹرانسپورٹ دی بندہ گل کرے تے رکشے دی گل نہ کرے تے فیر ماڑی گل اے سجنو۔ شاعر کہندا اے، قتل کرنا ہے تو نظروں سے کرو، تلواروں میں کیا رکھا ہے، سفر کرنا ہے تو رکشوں میں کرو، کاروں میں کیا رکھا ہے۔ رکشہ ڈرائیور نوں ایہہ لگدا اے کہ جتھوں اوہدا اگلا ٹائر لنگھ جاندا، باقی وی لنگھ ای جانا۔ تے اس توں وی وڈی گل، سواری لبھے نہ لبھے، سپیڈ 190۔ ہیں؟ میں دیکھیا جنا احترام رکشہ ڈرائیور اپنی سواریاں دا کردے آ نا، اونا کوئی نئیں کردا۔ جتھے سواری نے ہتھ دتا اے، ووں کر کے بریک لا کے اوتھے روک دیندے آ، بھاویں پچھوں کوئی بندہ آ کے وچ وج جائے۔ ایس گناہگار اکھاں نے جیہڑا اک واقعہ ویکھیا، اوہ میں تہاڈے نال شیئر کرنا۔ میں تے میرا یار بڑے سکون نال موٹر سائیکل تے آن ڈئے نیں۔ اودھر اے یار ساڈا، نال میں، ووں، اگے ساڈے رکشہ۔ اک مائی بڈھی نے رکشے نوں ہتھ دتا، اوہنے بھائی اوتھے بریک لا دتی۔ ہن ساڈا یار رکشے دے وچ وجا، بل تے شلوار پاڑ لئی اے۔ مینوں سمجھ نہ آئے میں ہساں یا رکشے والے نوں سمجھاواں کہ توں کیتا کی اے۔ روپیے روپیے توں انج لڑدے نیں سواریاں دے نال، لیکن جلے کوئی سوہنی کڑی کلی بہائی دی ہوئے نا، تے اوہنوں لے کے پھردے رہن گے، فیر کوئی ٹینشن نئیں۔ خیر، جنہاں نے ماں پیو نوں ستایا، اوہناں نے رکشہ چلایا۔ آخر تے بس دی گل کریے تے بس کریے۔ میں جناب اک دور دراز علاقے دا سفر کر کے آیا، ٹھیک اے، اپنے شہر پہنچیا تے جناب ایہناں نے مینوں چلدی بس توں ای تھلے لاہ دتا اے۔ تے میں جناب نواں نواں سی تے مینوں جاچ نئیں سی اترن دی، تے میں ڈگ گیا۔ اوہ جلے میں ڈگیا تے مینوں کسے نے چکیا نئیں۔ ہیں، ڈرائیور سرکار ایسے ہوندے نا، اوہ جناب عطاء اللہ the fan, اوہنے اچی آواز چ گانے لائے، اوہنوں پتہ ای نئیں۔ ٹھیک ہو گیا۔ تے کنڈکٹر وی کہن ڈیا، "جان دیو، جان دیو۔" میں فیر بھائی چپ کر کے سکون نال آپ اٹھیا، پاٹی دی پینٹ نال گھر پہنچ گیا۔ ہیں؟ تو عربی چ کہندے نیں، سفر وسیلۂ ظفر، یعنی سفر کامیابی دا ذریعہ اے۔ پر ساڈے پاسے بھائی کامیابی بہت اوکھی لبھدی اے۔ اس لئی ہسدے وسدے رہو۔ ویڈیو چنگی لگی اے تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو تے اپنا کامیابی دا سفر جاری رکھو۔ ملدے ہاں اگلی ویڈیو چ۔